لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل صد احترام ذی قدر علماء کرام، معزز سامعین، بزرگان محترم، ذی قدر نوجوان بھائیو، السلام علیکم۔ مدرسہ عربیہ اسلامیہ تعلیم القرآن وچ حفظ قرآن مجید دی سعادت حاصل کرن والے عزیز و حفاظ کرام دی دستار بندی دے سلسلہ وچ اج دی ایک کانفرنس انعقاد پذیر ہو رہی ہے۔ علم و عمل، حسن بیان اور تقوی ہر لحاظ نال میرے تو بہتر جید علماء کرام اپنے اپنے مواعظ حسنہ نال تساں احباب نو مستفید فرما چکن۔ میں دعا گو ہاں اللہ کریم علماء کرام دا بیان فرماونا تساں احباب دا سننا اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی نجات دا ذریعہ بناوے۔
میں بھی چند گزارشات حاضری دے حوالے نال عرض کرنیاں. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. اللہ کریم نے انسان کو 5 ایسیاں شیاں عطا کیتیاں کہ اگر انسان انہاں دی قدر کر کے اپنی آخرت دی زندگی نو آسان بناونا چاہے تا انسان واسطے ایک کام کرنا ممکن ہے. لیکن اگر کہ انسان نے انہاں 5 شیاں دی قدر نہیں کیتی، بے قدری کر کے تے اپنا ٹائم ضائع کر کے تے وقت ونیا کے اے چیزاں اپنے ہاتھی چوں انسان ضائع کر بیٹھا ہے، بعد یہ تلیاں ملیندہ راسی لیکن انہاں چیزاں ہاتھ نہیں آونا. چنانچہ امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم نے اپنے امتیاں نو اے تنبیہ کیتی ہے کہ اے جنیاں 5 چیزاں اللہ کریم تو آکو عطا کیتیاں انہاں دی قدر کرو. وقت پہ قطرہ ہے بہتر ابر خوش ہنگام کا. وقت پہ قطرہ ہے بہتر ابر خوش ہنگام کا. جل گیا جب کھیت می برسا تو پھر کس کام کا. جیرے ٹائم بارش دی ضرورت ہوئے تے نہ آوے تے اس ٹائم می تے بارش آوے. جرولے زمیندار دی زمین نو پانی دی ضرورت نہ ہوئے اس ویلے اس پانی دا کے فائدہ. می تے بارش تے پانی دے آون دا مزہ تے لطف تاں ہے کہ اون ٹائم زمین سیراب ہوئے جرے ٹائم زمین نو پانی دی ضرورت ہے. اے 5 شیاں جے کر انسان قدر دی نگاہ نال دیکھ کے تے انہاں دے مطابق اپنی آخرت دی زندگی نو سوارن دی کوشش کرے کر سکتا ہے. ہر انسان واسطے ممکن ہے. جیرے ویلے اے ہاتھ وچوں شیاں نکل گئیاں انسان ارمان کرے سی تلیاں ملیندہ راسی اس ویلے ارمان کرن دا فائدہ نہیں آونا. اچھا بولی اے ٹھیک ہے یا میں اردو بھی شروع کراں؟ کوئی سٹیج تے چیمے گوئیاں ہن بھئی اردو یا سرائکی یا پنجابی. قال النبی صلی اللہ علیہ وسلم اغتنم خمسا قبل خمس او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمیندن 5 شیاں دی قدر کرو غنیمت سمجھو. 5 شیاں دے آون تو پہلے انہاں 5 چیزاں دی تساں قدر نہ کیتی اے ہاتھ وچوں نکل گئیاں وتلیاں ملے دے رسو لیکن ارمان کرن دا فائدہ نہیں ہونا. ہن صحابہ کرام توجہ کرے تے امام المرسلین صلی اللہ علیہ وسلم بیان فرمایا ہے سب تو پہلی چیز جہدی قدر کرنی ہے ہاتھ وچوں نکل گئی ود ہاتھ وچ نہیں آونی. اللہ دے محبوب کیڑی چیز؟ قال النبی صلی اللہ علیہ وسلم شبابک قبل حرمک. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے پہلی چیز دی جڑی قدر کرنی ہے غنیمت سمجھنا ہے جو بندے نو ملی ہوئی ہے او بندے دی جوانی ہے. یہ جوانی جوان دے ہاتھ وچوں نکل گئی بڑھاپا جس ویلے آ گیا بڈھا بندہ ارمان کرے دا راسی لیکن جوانی والی طاقت واپس نہیں ولنی. اساں جوانا سوچنا نہ سکے پہ کرے نے اغتنم خمسا قبل خمس شبابک
حقك قبل حرمك او كما قال النبي صلی اللہ علیہ وسلم جوانی دی قدر کرو جوانو جے جوانی ہاتھ وچوں نکل گئی ہڈیاں کمزور تھی گئیاں دیکھن دی طاقت کمزور تھی گئی ہے سنن والے کم بھی چنگی طرح دے کم نہیں پہ کریں دے پیرا نال ٹر کے مسجد دے اندر آون دی طاقت نہیں رہی انہاں قدماں نال بیت اللہ شریف دا طواف کرن دی طاقت نہیں رہی بندہ چار پائی تے لیٹا ہوئے کھڑے تے ستا ہوئے با جماعت نماز ادا کرن دی طاقت نہیں رکھیں دا ہن ارمان کرے دا پیے ہائے کاش میں جوانی دے اندر جماعت نال نماز ادا کرا ہائے ارمان ہن میں کے کراں ہن ارمان تے افسوس کرے دارا سی لیکن گئی ہوئی جوانی واپس نہیں آونا شبابک قبل حرمک اللہ کریم نے جوان دی جوانی دا نقشہ دکھایا ہے جوانی ایویں ہونی چاہیے رب العالمین کرے انداز نال اے میرے سامنے 12واں سپارہ کھلا ہویا ہے تے آیت نمبر 22 سورۃ یوسف ایویں جوانی ہونی چاہیے ولما بلغ شدہ آتیناہ حکما وعلما وکذالک نجزی المحسنین حضرت یوسف علیہ السلام جوانی نو پہنچ گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک اللہ دے پیغمبر وچ تری جنتی جوانا دی طاقت ہوندی ہے تے دوجی روایت وچ آئے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ دے ایک پیغمبر وچ 40 جنتی جوانا دی طاقت ہوندی ہے ایک جنتی جوان دی طاقت دنیا دے 100 جوانا دے برابر تے ایک پیغمبر وچ 40 جنتی جوانا دی طاقت اے دنیا دے 4000 جوانا دی طاقت بندی ہے جسمانی لحاظ نال حضرت یوسف علیہ السلام وچ جوانی دی طاقت موجود ہے رب العالمین فرمائیں وراودته التي هو في بيتها عن نفسه تے دوجی مجبوری اے حضرت یوسف علیہ السلام وہ بی بی دے گھر دے اندر کھاندے تے پیندے بھی رہ گئے پلدے بھی رہ گئے اما بن کے پلیندی بھی رہی ہے تے ساڈے علاقے دا محاورہ ہے منہ کھاوے تے اکھ شرماوے پتہ نہیں یہ بولی تو آپ کو سمجھ آئیے کہ نہیں منہ کھاوے تے اگ شرماوے بندہ جے ہاتھ وچوں جے گھروں کھا کھڑوے اودی گال ولے دے بندے کو حیا آندا ہوندا ہے دوجی مجبوری اے وی نال ہی جو کھاندے پیندے وی اسے دے ہاتھ وچوں گھر دے اندر رہ گئے تے نمبر 3 اللہ فرمائے وغلق الابواب دروازے بھی سارے بند کر چھوڑے 4 چپیرو دروازے لیکن آمن ونجن والا بندہ بھی بیا کوئی نہیں تے دعوت بھی آپ نے دی کھڑوتی گناہ دی آنکھا لگی ہائی تلک آ جلدی کر تو تے میں کلے ہیں بیا بندہ تیرے تے میرے بغیر اندر کوئی نہیں نمبر 1 مجبوری جوانی دی طاقت بھی ہے بھئی 4000 جوانا دی جسمانی طاقت رکھن والے حضرت یوسف علیہ السلام تے نمبر 2 کھاندے پیندے وی اسے دے ہاتھ وچ چورین اما بن کے بلیں دی رہی ہے تے نمبر 3 موقع دروازے بھی بند آمن ونجن دا خطرہ بھی کہدا نہیں تے سڑے دی بھی آپ کھڑو دیئے مرد دعوت دے وے عورت نو گناہ دی اے انداز بھی آؤں دے تے عورت جرولے دعوت دے وے اے انداز گنج بھی آؤں دے لیکن انہا 4 گالیاں دے باوجود حضرت یوسف علیہ السلام بھاج پین تے زبان دے ہوتے گرا جملہ آئے ہے اللہ کریم نو حضرت یوسف علیہ السلام دا اے جواب ایڈا پسند آئے رب العالمین نے سارے سمجھاون واسطے قرآن چا بنائے جوان بھجدہ ہی میں دے تے زبان دے ہوتے لازمی جانین قال معاذ اللہ انہو ربی احسن مسوائی انہو لا یفلح الظالمون آیت نمبر 23 سورۃ یوسف تے 12 توبہ توبہ میں کو گناہ دے پاسے دعوت دیون والی جوانی دی طاقت موجود ہے پردیس والی غربت موجود ہے نہ دیکھن والی خلوت موجود ہے تو تے میں اکلے ہیں تے تیری طرف گناہ دی دعوت موجود ہے معاذ اللہ
اللہ کریم دی پناہ اعوذ معاذ اللہ ساری دنیا تو لکے کھڑوتے ہوں لیکن اللہ دا دیتا بھی آئی اللہ تو کی میں لک سکتے ہیں ایویں جوانی ہونی چاہیے اللہ اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے شبابک قبل حرمک بڑھے پاور تو پہلے پہلے جوانی دی قدر کرو جوان بندہ مکھن کھاندا پیے گھیو کھاندا پیے طاقت ودھدی پئی تے ایا شے کہ وڈکے نو کھوا چھوڑو بڑھڑے نو کھواؤ تا بلغم بندی پئی اے فرق کیوں ہے چھوٹے نو کھویں دے پے ودھدا پیے تے وڈکے نو کھویں دے پے گھٹدا پیے فرق کیوں ہے غور نہ کرو نا اللہ کریم نے راستہ سمجھایا ہے خوراک تے دار و مدار نہیں اے میں اللہ کریم دی قدرت تے رحمت ہے جو جوانی دیاں طاقتاں نے چھوڑا جے کر کوئی خوراک نال ودھیا صرف اور صرف تا وڈکے بندے دے اندر کمزوری کدی نہ آویا لیکن جڑے ویلے جوانی چلی گئی بعد وچ بندے ارمان کرن دا فائدہ نہیں ہونا در جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار ایک بندہ نبی نے اندھا بندہ جے بہ کے دعویٰ کرے کہ میں کہ غیر محرم عورت نو نہ دیکھدا تیرا کیا کمال ہے تو دیکھ ہی نہیں سکتا کمال تاؤں بندے دے اللہ دیکھن دی طاقت بھی دیتی ہوئی ہے تے وقت بھی غیر محرم بی بی نو دیکھ کے اپنی نظراں تلو دے بیاں کریں دے غیر محرم عورتاں دی پئی میں اے کمال ہے جڑا نہیں دیکھ سکدا کیڑا کمال ہے بڑھڑا بندہ ٹھیک ہے جی میں جی ہن توبہ طیبہ ہن کر جو کچھ نہیں سکدا کمال تائی جو جوانی دے اندر توبہ کرے آجا ایک جوان دا انداز قرآن پاک وچ تے ہن دوجا حوالہ سنی ونجے اے میرے سامنے رب العالمین دی لا ریب کتاب اللہ کے سونے انداز نال مسئلہ سمجھائی 15واں پارا تے سورۃ سورۃ الکہف اللہ فرمائے انہم فتیۃ آمنو بربہم وزدناہم ہدا سورۃ الکہف آیت نمبر 13 تے 15واں سپارہ میرے سامنے کھلا ہوئے کھڑو گے بادشاہ دے دربار وچ اللہ وڈی عمر دے بندے ہن کہ نہیں انہم فتیۃ چد نوجوان ہن اللہ کریم جواناں دا نام کی ہے اللہ فرمائے نام نال میں کوئی مطلب نہیں میں اللہ کو بندے دی صفتاں نال پیارے صفت کے لیے اللہ نہ نہیں اللہ کریم نے انہوں دی صفت بیان فرمائیے آمنو بربہم وزدناہم ہدا اپنے پروردگار نال ایمان گھنے تے میں اللہ کریم نے ہدایت دی بیا وے انہوں نے زیادہ کر چھوڑا اللہ قلوبہم تے میں اللہ کریم انہاں دے دل دا پارے دار بن گیا میں اللہ دل دے گنڈھا دے چھوڑیاں دل انہاں دا کہیں پاسے میں اللہ حلل نہیں دیتا اور رب العالمین فرمینے نیزو کامو جس ویلے کھڑو گئے چپ کر کے دے صوفی بن کے کونج بہ گئے نا یہ کامو یہ بھی انداز ہے ٹھیک ہے بندہ حجرے چ بہ کے اللہ نو یاد کی رکھے اے بھی کی عبادت دا انداز ہے لیکن کمال تو ہے جس ویلے ظالم بادشاہ دے سامنے کھڑو گے حق دا مسئلہ بندہ بیان کرے کھڑو گے تے آکھن لگے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذن شططا او تکیان اس بادشاہ سن ساڈا رب او ہے ساڈیاں حاجتاں پوریاں کرن والا او ہے جڑا آسماناں دا وی رب ہے تے زمین دا وی رب ہے آسماناں تے زمین دا رب اللہ تاساں اعلان کیتی کھڑوتے ہیں ساڈیاں ضرورتاں پوریاں کرن والا وی اللہ تے جڑے ویلے رب اللہ دا اعلان سن گن تکیان اس بادشاہ لن ندعو من دونه الہ اس اللہ تو بغیر کہ الہ دی پکار نہیں کرنی اگر زبان پیدا کرنے والا اللہ تو زبان نال اوکھے ویلے پکارا دلے گی بھی صرف
اچھا جڑے اللہ کو منن والے او اچھا جواب دے سن زبان پیدا کرنا دا اللہ تا زبان نال اوکھے ویلے پکارا دے لے گی اعلان چا کیتا نے بادشاہ دے دربار اللہ کریم کوئی انداز ایڈا پسند آیا رب العالمین قرآن پاک چا بنایا ہے کھڑو گئے تے جے کر اساں اللہ کریم تو بغیر کبے دی پکار کی تھی لقد قلنا اذن شططا یہ بڑی بے انصافی ہے بڑا ظلم تے زیادتی دی گال ہے کہ زبان اللہ بناوے تے پکارا غیرہ دیا ہوئن سوال ہی پیدا نہیں ہوتا ہن ذرا سورت یونس دا انداز بھی سنی ونے رب العالمین دا قرآن سورت دنا سورت یونس اے میرے سامنے 11واں پارہ کھلا ہوئے ہے رب العالمین فرمینے آیت نمبر 106 وچ میرے محبوب صلی اللہ علیہ وسلم ولا تدعو من دون اللہ ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ کریم تو بغیر انہاں دیاں پکاراں نہ کریں یہ نفع دے بھی مالک نہیں تے نقصان دے بھی مالک نہیں انہاں دی پکار کر نفع دے نہیں سکدے انہاں دی پکار نہ کر تے نقصان نہیں پہنچا سکدے تے جے کر میرے حبیب صلی اللہ علیہ وسلم اللہ کریم تو بغیر جے کر تساں کبے دی پکار جا کیتی فإن فعلت فإنك إذا من الظالمين مانا کرے دے میرا دل کمد ہے ساڑے علاقے دا محاورہ ہے پتہ نہیں تسا سمجھے سو گے نہیں ساڑے علاقے بھی جاگ دینا آنکھاں دھی کوں تے سناواں نہ کوں پتہ نہیں یہ بولی تو سمجھ آئیے کہ نہیں محاورہ ہے کہ نہیں ساڑا محاورہ ہے آنکھاں دھی کوں تے سناواں نہ کوں آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ تو بغیر تک کدی بھی پکار نہیں کرنی اللہ کریم نے امت کو مسئلہ سمجھایا ہے او کائنات والے سنو فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ جے کر اللہ کریم تو بغیر تساں کبے دی غیبانہ پکار جگی تھی تا تساں ہووے سو من الظالمین مانا کریں دے میرا دل کمد ہے اللہ کریم نے قرآن پاک دا بھی انداز سورت دنا سورت لقمان میرے سامنے 21واں پارہ کھلا ہوئے تے آیت نمبر 13 وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ حضرت لقمان نے اپنے پتر کو سمجھے دے ہوئے فرمایا اے میرے لخت جگر میرے پیارے پتر اللہ کریم نال شریک تے بھائیوال کے گناہ بناویں کیوں ان شرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم وی تے شرک کرن والا بہت بڑا ظالم وی انہاں کا سن بادشاہ اللہ کریم تو بغیر اسا دوجا دی پکار کروں سوال ہی پیدا نہیں ہوندا احباب خلاصہ سناون لگا بادشاہ کا تو کو مولا تے چڑھدی جوانی ہے اتنی تواڈی سمجھ کم نہیں پئی کریں دی تجربہ بھی تواڈا زیادہ نہیں تو کو اگو آون والے حالات دا اندازہ نہیں کیڑا انجام تواڈا ہونا ہے اج تو کو مولا تے سوچ گھنو تے جے کر تساں عقیدہ نہ چھوڑا میں تانوں عبرت دا نشانہ بناونا ہے میں تواڈے وجود سولی تے لٹکا دیونے لوکاں تواڈا نمونہ دیکھنے عبرت دے طور تے ہن جو نے سوچن واسطے رات مل گئی ہے مشورہ پہ کریں نہ کھن لگے چلو چلو یار اپنا ایمان بچاون واسطے وطن چھوڑنے نہیں ہے وطن چھوڑنا منظور ہے گھر بار چھوڑنا منظور ہے لیکن ایمان تے عقیدہ چھوڑنا منظور نہیں بھائی کیڑی غلطی آئی ہے ہن ذرا مہربانی جی میں نعرے دا شوقین نہ میں چاہنا جیڑا ٹائم نعرت خرچ تھیونے میں قرآن پاک دے حوالے لکھا کے نہ سورت دنا سورت الحج اللہ کریم دے نے سمجھاون دے انداز تو قربان ہویا اے میرے سامنے 17واں سپارہ کھلا ہوئے سورت دنا سورت الحج تے آیت نمبر 40 اے کھولی بیٹھا اللہ کریم دا قرآن پاک میں گوڑا صحابہ کرام نے مکہ مکرمہ چھوڑے ظلم دے زیادتیاں برداشت کی دیاں سینے دے پتھر رکھے گئے تپتی ہوئی ریت لٹایا گیا ہے بلکدے ہوئے انگارہ دے لٹا کے انہاں دے وجود نو ساڑا گیا ہے غلطی کے لیے پروردگار عنکبوت والا واقعہ سنائیں محبوب ڈرائیور
ماشاءاللہ انشاءاللہ ویسی میں رکا سامنے رکھے نا. تیسرا جلسہ ایک ہی سوال ماشاءاللہ. اب ویسی حوصلہ کرو. سورت دنا سورت الحج تے آیت نمبر 40 قرآن کھولی بیٹھا. 17واں بارہ. اللہ کریم صحابہ کرام نے وطن کیوں چھوڑے؟ اللہ صحابہ کرام نے گھر بار کیوں چھوڑے؟ اللہ فرماتے الذین اخرجوا من دیارہم بغیر حق. نہ حق نہ کو گڈھا گیا ہے. زمین دا رولا نہیں، جائیداد دا جھگڑا نہیں، مال تے پیسے دا اختلاف نہیں. اللہ کریم کیوں گھر بار صحابہ کرام نو چھوڑنا بھی ہے؟ کہ الا ان یقولوا، یہ لوگوں نے غلطی سمجھی ہوئی ہے کہ صحابہ کرام نے نعرہ لایا ہے کہ ربنا اللہ، سادہ داتا صرف کون ہے؟ اچھا اچھا ڈھلے تھی گیا کون ہے؟ ساریاں ضرورتوں کو پورا کرنے والا صرف کون ہے؟ صحابہ کرام کو وطن چھوڑنا بھی ہے، مال تے دنیا تے جائیداد دا اختلاف نہیں. نعرہ لائے ربنا اللہ، ساریاں ضرورتیں پوری کرنے والا کون ہے؟ یہ نعرہ لایا یا صاحب کہف نے جڑے ویلے گھر باہر دے وطن چھوڑنا کو معمولی کام ہے. ہائے ہائے. سورت دنا سورت العنکبوت. رب العالمین دی لا ریب کتاب مالک کائنات نے سمجھایا اے میرے سامنے 21 سپارہ کھلا ہوئے تے سورت دنا ہے سورت العنکبوت. رب العالمین فرمیندے نا آیت نمبر 58 وچ لنبوئنہم من الجنت غرفا تجری من تحتها الانہار خالدین فیہا نعم اجر العاملین. ہجرت دا مضمون چلدا بھی اس مقام تے. اللہ فرماتے ہیں گھر بار چھوڑن والے ہو یہ کر تو سب دنیا تے گھر بار چھوڑ دیتا میں اللہ کریم تو کچھ جنت دے اندر بالا خانے عطا کرے سا. کیڑی غلطی تے قصور ہے؟ ربنا اللہ. اب آپ ایک گال یاد رکھیں، ادھی رات دا ٹائم اٹھ دے اتے سامان رکھن دی آواز آئی. حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دا ابا جاگ بھی ہے. کیرے پاسے تیاری ہے؟ ادھی رات دا ٹائم اٹھ دے اتے سامان پہ رکھیں دیو. حضرت عبد الرحمن عرض کی دی ابا جان آمنہ دلال دے غلام کول نہیں مرے دے ہوں دے. گال سچی کرے سا میری بولی سمجھنے پہ انہوں راضی ہونے. کتھا تیاری ہے؟ کہ آپ صلی اللہ علیہ وسلم چلے گئے مدینہ طیبہ. میں بھی ہجرت کرنے واسطے میں دا بھی اپنا ایمان بچاون واسطے. عبد الرحمن دا بڑھڑا ابا غصے بھی جاگئے آکھن لگا خبردار خبردار جیرا سامان اٹھ دے ہوتے بدی کھڑوتے اے سامان میں تے کو نال نہ نیولنے سا. سامان رکھی ونج سامان تے رکھوائے بڑھڑے ابے نے تے پیو تے پتر دی آواز جوڑے اچھی تھئیے نال گھر ہی چاچے دا چاچا بھی جاگ بھی ہے. اگے خیر ہوئے پیو تے پتر دا کیرا جھگڑا مچا کھڑوتا ہے. حضرت عبد الرحمن دا ابا زور نال ڈنڈ کھت کے آنکھن لگے تو سن ستے پہ ہوئی تحال کے بندا بھی ہے. عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ اپنا سامان چاہ کے ویندہ بھی ہے مدینہ طیبہ نے پاسے تے میں سامان سارا کھج گدے. چاچا جلدی جلدی دوڑ گیا ہے آنکھن لگا عبد الرحمن میں اپنی بچی تیرے نکاح وچ دتی ہوئی ہے میں اپنی بچی نال نہ گھن ونجن دے سا اپنی دھی دا ہتھ پگڑا سا اپنے گھر کھتی کی ہے. پھر جاگ بین ابا جان خیر ہوئے چاچا کے گالے اکے تو کو پتہ نہیں عبد الرحمن میں دبی ہے مدینہ طیبہ. پھر آکھن لگے عبد الرحمن جیرا تیرا معصوم پترے وہ ساڈا ہونے اساں نال کھن ونجنے سو معصوم بال کو پھرا منے کھس گئے. حضرت عبد الرحمن ٹرن لگے نا اپے نے ڈر کھٹ گیا کہ عبد الرحمن اٹھ بھی ڈال نہ ونجا ڈی سئی سواری بھی تھئی چھوڑی ون تقریباً 300 میل دا سفر کر گئے. 435 کلومیٹر دا سفر دے لحاظ نال بن دے. حضرت عبد الرحمن دے بین تے جڑے مسجد نبی دے اندر داخل تھین وجود دے اوتے جڑا لباس پاتا ہویا انہیں ٹاکیاں لگی ہویاں گرد و غبار نال وجود بھرا ہوئے. سر تے سونی پگڑی نہیں پیراں وی سونی جُتی نہیں. آپ صلی اللہ علیہ وسلم ڈٹھے دے حیران ہو گئے عبد الرحمن کے بڑا اللہ دے محبوب ہر شے چھوڑ
کے آیا اپنا ایمان تے دین بچاون واسطے آپ صلی اللہ علیہ وسلم کو حال سنایا ہے اکھیاں وچوں آنسو آ گئے نا اپنا دلال صلی اللہ علیہ وسلم دے فرماون لگے میرے انصاریوں مدینہ طیبہ والو تواڈے وچوں کون بندہ ہے جڑا قربانی دے تے حضرت عبد الرحمن کو اپنا بھرا بنا گھنے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اٹھے سینے تے ہاتھ مار کے آکھن لگے اللہ دے محبوب اے قربانی میں دے ساں بسم اللہ حضرت عبد الرحمن کو نال لائے گھر دے اندر گھن گئے میں گھر دے دو حصے کرے نا ایک سجا حصہ تے ایک دوجا کھبا حصہ جڑا حصہ مردیاں دی وچ ہن گھنو اے ایک حصہ تہاڈا تھی گیا پر انگل پکڑ کے گھن گئے نا اپنے پنڈ دے باغ وچ باغ دے دو حصے کرے نا عبد الرحمن حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرمایا تے ایک حصہ جڑا مردیاں دی وچ ہن گھنو حضرت سعد زمین تے حصے دے دے بین رب العالمین نے فرمایا جبرائیل جلدی ون میں اللہ دی مرضی ہے زمین تے سعد حصے دے دا پیا تے میں اللہ دی مرضی ہے میرا حصہ بھی نال رلا چھوڑ اللہ تیرا گرا حصہ نال رل گیا ہے اللہ نے قرآن پاک دا مقام نازل کر دیتا سورۃ سورۃ الانفال اے میرے سامنے داواں پارا کھلا ہویا ہے اے مقام اللہ کریم نے نازل جا فرمایا تے آیت نمبر 74 سورۃ الانفال داواں پارا فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم جنہ ایمان قبول کیتے تے ایمان قبول کرن تو بعد گھر بار چھوڑ دیتا سب کچھ قربان کر دیتے ہیں بس اللہ دے رستے دے جہاد بھی کریں دے رہن بڑیاں محنتاں دے مشقتاں اٹھائیاں مہاجرین دی جماعت ایک تے والذین آووا ونصروا جنہ ٹھکانے دیتے دے مکان دیتا امداد کی دے تعاون کیتا اللہ فرما دے دوہاں دے بارے اعلان سن گنو میں اللہ دا حصہ کہ اولئک هم المؤمنون حقا پکے ایماندار ہجرت کرنے والے بھی ایماندار پکے تے جنہ تعاون کیتے او بھی ایماندار پکے اللہ کریم متا کوئی باغی چاون والا بندہ آکھے فلانی کمی بیشی صحابہ تو تھی گئی اکے لہم مغفرہ کمی بیشیاں بعدی تھی ہونیاں میں اللہ بخشے دا اعلان پہلے کر چھوڑے گھر بار چھوڑنا کوئی معمولی کم ہے جوان کھڑے تھے بادشاہ دے دربار وچ اللہ راضی نے او گال بھی یاد ہے کہ نہیں چپ کر جو میری بولی نہیں سمجھ آتی بھائی اوہ بادشاہ دے دربار سوچ گنو مولا تے نہیں آ جائے انہاں کا سوچ ہے نکل بین اپنا ایمان بچاون واسطے تے ایک دوجے کو آکھن لگے فاو الی الکہف خلاصہ سنے سا پوریاں 5 شیاں ہن بیان کرنے انشاءاللہ اور رہنا ونجن خلاصہ اے غار نظر آندی پئی ہے غار یہ وڑوے نے سکون حاصل کر گھنو نیندر کر گھنو کیوں نیندر کرن نال بندے دی پریشانی ختم تھی ویندی ہے یا بالکل ختم نہ تھی وے گھٹ تے ضرور تھی ویندی ہوندی ہے غار دے اندر وڑ گئے اللہ کریم فرمانے ضربنا الا اذانہم نیندر دو قسم دی ہوندی ہے ایک نیندروں دی اکھیاں تے ہلکی جئی نیندر نال جو گال کرو بندہ اٹھی پاندے بھائی کہتے آکھ دے آگے بھائی یہ اکھیاں دے نیندر تے جیرے ویلے نیندرا ونجے کنا دے نال گل بات کرو بیٹھے سمن والے کو پتہ نہیں لگدا انہاں دی جیری نیندر ہے او گھاٹی نیندر ہے کنا تے آ گئی اللہ بس اکھے نا حفاظت انداز اللہ فرمیندے وتحسبهم ایقاظا وهم رقود جیرے ویلے بندہ سم ونجے اکھیاں بند تھی وینیاں مارکا نمبر 2 سا بندے دا تیز تھی ویندے نمبر 3 وجود بندے دا ڈھلا تھی ویندے استرخاء مفاصل
اللہ تیرے سماون دے انداز تو قربان اللہ کریم نے سمائے لیکن اللہ نے اکھیاں بند نہیں تھی ون دتیاں تھوڑیاں جیاں کھلیاں پیاں سا بھی اللہ تیز نہیں تھی ون لیتا وجود بھی اللہ ڈھلا نہیں تھی ون لیتا اللہ کیوں اکھیں جے کر کوئی جھاتی پا کے دیکھے آ جا تا ایویں معلوم تھی وے جو جگ دے بین حالانکہ جگ دے نن پہ وہم رکود او تا ستے بیان اللہ ای انداز نال کیوں سمائی اکھیں میں اللہ کریم نے حفاظت جو نبی کرنی آئی جے کر ستے معلوم تھی وے نہ خطرہ ہمت کوئی نقصان نہ پہنچا دے وے پاکستان یہ حال نہیں آنکھ نوٹی جی نہیں تے بستر غائب حال تو یہ ہوئے ترنیا جھوٹا آیا جیب صاف فروق المعلوم تھی نا جاگ دے پین جاگ دے نا پہ ستے آنے نمبر 2 وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ 309 سال تک جو جوانہ کو میں اللہ سماونا ہے تے یہ بندہ ایک پاسے تے ستا رہے تا بندے دا وجود تھک ویندا ہوندا ہے میں اللہ پاسے بھی رحمت تے قدرت نال تبدیل کرے دریاں تاکہ وجود تھکے نہیں اے بھی خطرہ ضرور ہوتا ہے کہ وجود ایک پاسے دے پیا راوے زمین اتے متا زمین وجود اثر کرنا شروع کرنے میں اللہ کریم نے زمین دے اثرات تو بچاون واسطے انہاں دے پاسے بھی اپنی قدرت نال تبدیل کیتے اللہ بس اکھے نہیں رب العالمین فرمائے دے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ سورۃ الکہف آیت نمبر 17 دے 12 اب آپ خیال کریں اے غارے نقشہ دکھائے ذرا ای پاسے غار دا موئے اینے غار جیرے ویلے سورج چڑھ دے دھوپ پوندی ای دیوار اتے تے جیرے ویلے سورج لاندھے دھوپ پوندی اس دیوار اتے او اتھا ستے بیان کہ مطلب اللہ انہاں دے وجودوں تے دھوپ نہیں آون دتی 309 سال تو نہیں جو سماونا ہے چلو سردیاں وچ تے بندہ دھوپ برداشت کر گھندا ہے لیکن گرمی تے دھوپ برداشت کرنا اوکھا ہو ویندا ہے تے جے کر بالکل دھوپ نہ آوے خطرہ دا جراثیم پیدا نہ ہو ونجن اللہ دھوپ دا انتظام وی کیتے غار وچ تاکہ تعفن پیدا نہ ہوے تے نال انہاں دے اوتے اللہ دھوپ آون وی نہیں دتی حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ فرماندیاں اللہ تیری قدرت تو حیران غار دے منہ دے اوتے کتا بیٹھا ہوئے وقلبہم باسط ذراعیہ بالوسید حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے نا 309 سال تک اللہ ولیاں کو سما دیتا تے کتے نو جگا دیتا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے نا 309 سال تک کتا جاگدا بیٹھے غار دے منہ تے ولی پتہ نہیں تہاڈا کیویں عقیدہ ہے میرے تا ایمان اللہ کر سکدا ہے تہاڈا کیویں خیال ہے اللہ اے پہرے اللہ کریم نے آپ دیوے تے 309 سال بعد جڑے ویلے جگائے ہن جاگے تے ایک دوجے تو سوال کرے دے بین خلاصہ احباب سناون لگا کالا قائل منہم کم لبستم امیر وچوں بول پیا تے لیڈر بول پیا کتنی دیر تک کوئی تھا گزری ہو سی کتنی دیر ٹھہرے تے ستے رہے ہو قالوا لبسنا یوما او بعض یوم ایک دی سا کو گزرا ہونے نانا پورا دی بھی نہیں بندا چند گھنٹے سا کو گزرے ہونے نا اللہ جانے سمایا ہی 9 بجے دا ٹائم آئی تے جڑے جگے اثر دا ٹائم تھیا کھڑوتے آکھن لگے پورا دی بھی نہیں بندا رب العالمین فرمائے میرے کولوں پوچھو ولا بسو فی کہفہم 300 سنین وزدادوا تسعا ایک بھی نہیں دو بھی نہیں چند گھنٹے بھی نہیں اوتا غار بھی ستے رہے 309 سال تے سمر اللہ کو اپنے وجود دے حال نہیں پتہ نہیں تو سادیو بابے جمال شاہ کو پتہ ہے فلانا ہے کھڑوتا ہے جمال شاہ تے جلال شاہ کو پتہ ہے فلانا قبر تے آیا کھڑے واہ قربان ونیا توارے اللہ اللہ
اللہ جوانی دے وے تا رب العالمین دی رضا واسطے اللہ دی توحید دے نعرے بلند کر جویں انہاں جوانا توحید دے نعرے بلند کیتے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہ سارے بھائی مولانا مجیب الرحمان سے بھی جوان ہیں تے باقی جتنے نوجوان احباب اج دے کانفرنس دے اندر موجود ہو انشاءاللہ وعدہ ہے میں بھی اللہ نال وعدہ پیا کرے نا تے جوانو تساں بھی اللہ نال وعدہ کرو جتنے تک ساری زندگی باقی ہے جوانو جوانی دے اندر وعدہ کر گنو اساں اللہ تو بغیر غیبانہ پکار کے دی نہیں کرنی میرے نوجوان پھرو ٹھیک ہے اللہ نال وعدہ جتنے تک زندگی باقی ہے اللہ تو بغیر کہہ دی بھی غیبانہ پکار نہیں کرنی اللہ او کھاوے ذرا جی پریشانی قبر تے وان کے رکھنا گڑتا دمائی آؤ نور تا چاہیے ہو نا نا اے تا اپنی جوانی ضائع کیتی بیٹھے شباب کو قبل حرم کا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بڑھاپا آمر تو پہلے پہلے جوانی نو غنیمت سمجھو کیرے کیرے حوالے تو اگو سناواں رب العالمین دی لاریب کتاب اللہ کریم نے ایک بے جوان دا بھی مسئلہ سمجھایا ہے اس انداز نال اللہ کریم کیرے انداز نال اے سورۃ الانبیاء آیت نمبر 60 سادے خداواں نال حال کر کھڑایا ہے کہندا نہ کوئی نہیں کوئی کنا تو فارے کوئی ہتھاں تو لولا تھیا کھڑوتا ہے کوئی پیراں تو کہہ کیتا بھائی کمال کچھ وچ آکھن لگے دھمکی دتی ایک بندے نے میلے تے ویسو تا پتہ نہیں میں کی حال کرے سائنا نال او کونے بندہ اکے سمینا فَيَذْكُرُهُمْ يُقَالُ لَهُ ابراہیم اسا ایک جوان سن دے راندے جڑا انہاں دے پیچھے لگا رہندا آدا مکھی بھی بنا سکدے نہیں ساکو اے کام اسے دا لگدا وے بناونا تا دور دی گال ہے جے مکھی بہ ونجے اپنے تو اڑا نہیں سکدے سادے میاں والی ایک دربار ہے اتھاں 24 گھنٹے پکھا چلدا رہندا ہے قبر دے اوتے اللہ راضی نے میری بولی سمجھنے پے ہو قبر دے اوتے پکھا چلدا رہندا ہے میں انہاں گناہگار اکھی نال ڈٹھے پوچھا بھئی پکھا کیوں چلدا پے انہاں کہا مولانا تو کو کیڑا پتہ ہے راز ہے کیڑا راز ہے بھئی قبر دے اوتے پکھا کہ این واسطے جو قبر تے مکھی نہ باوے قبر تے مکھی باوے تے توہین ہے مکھی نہ باوے اچھا تے جے کل لوڈ شیڈنگ ہوے تے بجلی لگی ونجے وات پکھے دا سوئچ بند چا کرو تے وات وہاں بھی ہے نا جی لوڈ شیڈنگ ہوے بجلی بند تھی ونجے تے پکھا بند تے قبر تے مکھی بہ ونجے جڑا اپنی قبر تو مکھی نہیں اڑا سکدا او تے کو میں کو دھی تے پتر کیویں دے سکدے اے نہیں سوچا سمینا فَيَذْكُرُهُمْ يُقَالُ لَهُ ابراہیم اکے حضرت ابراہیم کو صدے دن ایک جوانے انہاں دے پچھو لگا رہندا ہے انہاں دے ایب کڑھے دا رہندا جو کچھ بھی نہیں کر سکتے انہوں کو نظرہ دے سامنے حضرت ابراہیم علیہ السلام کو بھاتے اندر سٹر دے پروگرام پہ بڑے دن لیکن جسے رب رکھے اسے کون چکھے اپنی جوانی خرچ کی تھی اللہ دی توحید دی خدمت وچ شبابا کا قبل حرم کا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے پانچ شیاں نو غنیمت سمجھو قدر کرو یہ ہاتھ وچوں نکل گئیاں ارمان کرے سو دے ہاتھے کچھ نہیں آونا نمبر 1 شبابا کا اپنی جوانی دی قدر کرو تے نمبر 2 آپ صلی اللہ علیہ وسلم فرمایا صحت کا قبل صدمے کا بیمار ہون تو پہلے پہلے صحت دی قدر کرو آج صحت ہے اللہ کو راضی کر سکتے ہو رب العالمین دی رضا واسطے عبادت کر سکتے ہو وضو کرن دی طاقت تے جڑے ہاتھ کمبل لگے بیمار تھی گئے بندہ اس ویلے عبادت کرن دی طاقت نہیں رہی سارے حکیماں تے ڈاکٹراں دا چکر لائے تے لا علاج ہو کے جڑے گھر واپس آئے ہن بیمار کرسی تے گئے بیٹھے ہیں حال سنا کہ دعا کرو اللہ مہربانی کرے ہن یاد آئے اللہ پہلے تو اللہ یاد نہیں آیا
سارے حکیماں تے ڈاکٹراں دا چکر لایا ہے، درباراں تے ون کے اپنا ایمان بھی بنایا ہے، پیسہ تے مال بھی خرچ کیتا ہے، لا علاج تے مایوس ہو کے جڑے ویلے آئے ہیں انہاں دے یار دعا کرو اللہ مہربانی کرے، ہن اللہ یاد آیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی مسجد وچ ایک یہودی بچہ آ کے تے بخاری رہندا ہوندا ہی مسجد نو صاف کریندا آئی، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرے ساتھیوں کئی دہاڑاں گزر گئیاں بچہ نظر نہیں پی آندا، صحابہ کرام نے پتہ کیتا ہے اللہ دے محبوب بیمار ہے۔ چلو میں نے پوچھنے دے، آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نو نال لائے پہنچ گئے، وہ بچے دا والد بھی نال بیٹھا ہویا ہے تے تورات شریف ہاتھ وچ تورات شریف دی تلاوت بیٹھا کریندا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نٹھا بچے دا تا چھیکڑی ٹائم معلوم تھیندا ہے، آخری ٹائم لگدا ہے، آپ نے اون دے والد تو ڈٹھا ہے جویں تورات شریف ہاتھ وچ، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حل تجدناتی و وصفی فی التورات، اے تورات ہاتھ وچ آ کے اپنے پتر دے کول تورات شریف دی تلاوت کرن والیا تورات شریف وچ میری شان بھی ہے کہ نہیں، میری تعریف ہی تورات شریف وچ ہے، یہ میں ڈٹھا آکھن لگا لا تاری تعریف کوئی نہیں نہ میری تعریف تورات شریف کو نہیں لکھی ہوئی، آخر نہیں